بسم اللہ الرحمن الرحیم وقال انی ذاہب الی ربی سیہدین رب ہب لی من الصالحین فبشرناه بغلام حليم فلما بلغ معه السعي قال يا بني إني أرى في المنام أني أذبحك فانظر ماذا ترى قال يا أبت افعل ما تؤمر ستجدني إن شاء الله من الصابرين فلما أسلما وتله للجبين وناديناه أن يا إبراهيم قد صدقت الرؤيا إنا كذلك نجزي المحسنين إن هذا لهو البلاء المبين وفديناه بذبح عظيم وتركنا عليه في الآخرين سلام على إبراهيم كذلك نجزي المحسنين إنه من عبادنا المؤمنين قال الله تبارك وتعالى في مقام آخر بسم الله الرحمن الرحيم والفجر وليال عشر والشفع والوتر والليل إذا يسر هل في ذلك قسم لذي حجر ألم تر كيف فعل ربك بعاد عن ابن عباس رضي الله تعالى عنهما قال قال رسول الله صلى الله عليه وسلم ما من أيام العمل الصالح فيهن أحب إلى الله من هذه أحب إلى الله من هذه الأيام العشر قالوا يا رسول الله صلى الله عليه وسلم ولا الجهاد في سبيل الله قال صلى الله عليه وسلم ولا الجهاد في سبيل الله
إلا رجل خرج بنفسه وماله فلم يرجع من ذلك بشيء رواه البخاري۔ حضرات و حاضرین، 9 ذو الحج 6 جون 2025 دا عظیم الشان خطبہ جمعہ جس دے اندر باوجود گرمی دی شدت دے تسی احباب اللہ دے کار اندر کثیر تعداد اندر تشریف فرما ہو۔ میری دعا ہے اللہ میری حاضری تساں احباب دی تشریف آوری نو شرف قبولیت نال ہم کنار فرمائے۔ اشتہار دے فلیکس کے ذریعے تسی احباب پڑھ چکے ہو۔ بڑی عظمت والے بڑی شان والے بڑے مرتبے والے ایام عشرہ ذو الحجہ جیڑے اسیں اللہ دی توفیق نال گزار رہے ہیں، عید الاضحیٰ دی آمد ہے۔ اور اے ذو الحج دا مہینہ جس طرح دیگر قربانیاں اور واقعات دا حامل ہے، اسی طرح اس مہینے دی 10 تاریخ اندر جو انشاءاللہ کل مسلمان عید الاضحیٰ دی نماز ادا کرن گے اور قربانی جیسی سنت ادا کرن گے انشاءاللہ۔ جس طرح کئی ایک واقعات اس مہینے دے اندر پیش آئے نے، اسی طرح حضرت اسماعیل ذبیح اللہ کہو علیہ السلام دی قربانی اور
جناب ابراہیم خلیل اللہ علیہ السلام دی سنت نو اساں کل زندہ کرنے اور ایسے ہی مہینے اندر مظلوم مدینہ شہید مدینہ خلیفہ ثالث امیر المؤمنین خلیفۃ المسلمین نبی پاک علیہ السلام دے دور داماد حضرت سیدنا عثمان بن عفان رضی اللہ تعالی عنہ دی کربناک اور المناک شہادت ایسے مہینے دی 18 ذوالحج نو ہوئی پروانے و قرآن دیو جس طرح اے انگریزی دے سال دے مہینے نے جنوری فروری مارچ اپریل مئی جون اسی طرح دیسی مہینے نے ساون بھادروں اسو دیگر اسی طرح قرآن پاک دا مطالعہ کرو نا سورہ توبہ پڑھو 10واں پارہ او دے اندر رب کائنات نے سانو دسے ہے کہ عربی مہینے بھی 12 نے سال دے کنے مہینے نے نوجوانوں آج تسی انگریزی دے مہینیاں دے نام یاد کر دے ہو اے ہونے جمعے تو بعد کسے نو کھڑا کر کے پوچھ لو انگریزی مہینیاں دے نام کی نے جنوں مرضی پوچھو فر کر کے سنائے گا تے ہونے اگر میں پوچھ لواں کہ عربی مہینے کنے نے یا حرمت والے مہینے کنے نے اللہ ماشاء اللہ کوئی دسے دعا کر اللہ سانو اپنے دین دی سمجھ عطا فرمائے عربی مہینے جنہ دی ابتدا محرم تو ہندی ہے محرم سفر ربیع الاول ربیع الثانی جمادی الاول جمادی الثانی رجب شعبان رمضان شوال ذیقعدہ اور ذی الحج ان 12 دے وچوں 4 مہینے نے حرمت والے حرمت والے کنے مہینے نے سارے بولو نا کنے 4 نمبر 1 ذیقعدہ نمبر 2 ذی الحج اور نمبر 3 محرم اور چوتھا رجب جیڑا شعبان تو پہلے ہوندہ ہے اور اے ذی الحج دا مہینہ یہ دے پہلے 10 دن پہلا عشرہ آندے نے 10 نو یہ 10 دن اتنی عظمت والے نے اتنی شان والے نے کہ
اتنے مقام والے نے جامع ترمذی دی ایک حدیث مینوں یاد آئی، میں مشکات وچ پڑھ کے آیا، آمینہ دے لال پیارے پیغمبر جناب محمد، درود پاک ذرا پڑھو نا، بہار لاؤ نا، آمینہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وسلم، پیار کریا کرو، وفا کریا کرو میرے نال۔ دیکھو میں تواڈے لئی کنی محنت کر کے آنا۔ اے ہنے ایک مینوں بزرگ کہہ رہا سن جمعے تو پہلے کہ سانو جی واقعہ یوسف علیہ السلام سناؤ، میں کیا وہ تے ایک جمعے جو مکمل نہیں ہوتا، وہ دے واسطے 7-8 جمعے چاہیے ہیں، لیکن محبت کر میرے نال انشاءاللہ کسی موقع بنیا تے سناواں گے۔ آمینہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمائے کہ اے ذوالحجہ دے پہلے 10 دن اے دے اندر بندہ جیڑا عمل کردے، جیڑی بھی نیکی کردے، باقی دینہ دی بنسبت اینا دینہ چے بہت زیادہ اجر و ثواب ہے۔ جیڑا بندہ ذوالحجہ دے پہلے 10 دنہ دے اندر 9 ذوالحجہ دے علاوہ کوئی روزہ رکھ دے، حدیث پاک دی روح اندر اللہ اس بندے نو 1 سال دے روزے آندہ ثواب عطا کر دیں دے۔ کہو نا سبحان اللہ۔ اور اے دی فضیلت، اینا 10 دنہ دی عظمت، سبحان اللہ سبحان اللہ۔ میں تے حدیث پاک وچ پڑھے ہے، اینا 10 دنہ دی فضیلت اتنی ہے کہ اگر کوئی بندہ اینا دنہ دیا راتاں چے قیام کرتا ہے، اللہ اس بندے نو لیلۃ القدر دی رات اندر عبادت دا ثواب عطا کر دیں دے۔ مثلا جیڑا اینا راتاں چ قیام کردا ہے، او انجیے جویں لیلۃ القدر دی رات انہیں پا لئیے، لیلۃ القدر دی رات دے برابر اللہ ثواب عطا فرما دیں دے نے۔ پروانے ہو قرآن دے ہو، اینا دنہ دی عظمت دا ایتھوں بھی اندازہ لگایا جا سکتا ہے کہ رب کائنات قرآن پاک دے اندر اینا 10 دنہ دی قسم چک رہنے۔ سبحان اللہ سبحان اللہ۔ آوازوں دیئے فرمایا بسم اللہ الرحمن الرحیم۔ ذرا ایک باری سارے کہو نا سبحان اللہ۔ قرآن سن کے تڑپ جایا کرو، کھل کھلا جایا کرو، تے لہلہا جایا کرو۔ فرمایا بسم اللہ الرحمن الرحیم والفجر ولیال عشر والشفع والوتر واللیل اذا یسر۔ ایک اور بھی مسئلہ سمجھ لو، رب کائنات دی عظمت ہے، اللہ دی شان ہے، اللہ مخلوق وچوں جی دے چاوے قسم چکے، اللہ جی دی چاوے قسم اٹھا لوے۔ الہ دی آویخ نظرہ رب قرآن میں جو قسمہ چک دائے، آواز ہوں دیئے قرآن ذرا سن لو تے اپنے کلیجے ٹھار لو۔ آواز رب قسمہ چک دے، آواز ہوں دیئے والشمس وضحاہا والقمر اذا تلاہا والنہار اذا جلاہا واللیل اذا یغشاہا والسماء وما بناہا والارض وما تہاہا۔ رب قسمہ چک دے، کتے آواز ہم دیئے واللیل اذا یغشاہا والنہار اذا تجلاہا وما خلق الذکر
ذکر والانسا رب قسمہ چک دے آواز دیئے والضحا واللیل اذا سجا کتے آواز دیئے رب قسمہ پیا چک دائے فرمایا والتین والزیتون وطوری سینین وہذا البلد الامین لقد خلقنا الانسان فی احسن تقویم نہیں سمجھیا کہ میرا دل کردہ میں قرآن پاک دا ایک اور مقام سنا دیا رب قسمہ پیا چک دائے آواز دیئے والعادیات ضبا فالموریات قدحا فالمغیرات صبح کہ تیرا قسمہ اٹھان دائے آواز دیئے لام رکا انہم لفی سکرات یا مہون کہ تیرا قسمہ انج چک دے فرمایا نون والقلم وما یسطرون کہ تیرا قسمہ انج چک دے آواز دیئے فلا ربکا لا یؤمنون حتی یحکموکا فیما شجر بینہم ثم لا یجدو فی انفسہم حرجا مما قضیتا وَيُسَلِّمُونَ تسلیما رب قسمہ چک دے آواز دیئے والفجر والیال نشر والشفع والوتر واللیل اذا یسر اللہ فرماتے نے اے میرے سونیا محبوبہ جی جی رب جی فرمایا والفجر منو فجر دی قسم والیال نشر مینو 10 راتاں دی قسم اے جیڑیاں راتاں گزردیاں نے پئیاں جدی اج 9 تاریخ ہو گئی ہے والفجر والیال عشر اللہ فرماندے نے مینو فجر دی قسم مینو 10 راتاں دی قسم والشفع والوتر مینو تاک تے جفت دی قسم واللیل اذا یسر مینو رات دی قسم جدو چل دیئے پروانیاں قرآن دیو اینا 10 راتاں دی اینا 10 دنہ دی عظمت دے کے آ کہنے اینا 10 دنہ دی شام دے کے آ کہنے اینا 10 دنہ دی عظمت دے کے آ کہنے منو دے یاد آیا جیڑی حدیث میں شروع اندر پڑھئیے روایت بخاری دی روایت حدیث نمبر 969 کڑ کے ویکھ لیا تھے باحوالہ مشکات پیش کر رہے ہیں مشکات اندر 1460 نمبر روایت حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالی عنہما کون عبداللہ بن عباس آئلہ بادیا نبی پاک دی 2660 احادیث دے راوی نے بیان کر دینے جگہ دے پیر رب دے حبیب آمینہ دے لال ساری کائنات دے سردار جناب محمد اچھی یار جناب محمد گرمی تو انو کلے نہیں لگ دی منو بھی لگ دی ذرا محبت کرنا میرے نال آمینہ دلال ساری کائنات سردار جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا آقا فرماندے نے ما من ایام العمل الصالح
فین احب الاللہ من هذه الایام العشر۔ آقا فرماندے نے کوئی بندہ کتے اگے پیچھے کوئی عمل کردہ انہاں دنوں تو علاوہ ذوالحجہ دے 10 دنوں تو علاوہ کوئی عمل اگے پیچھے کردہ ہے، مثلا کی گل کیے مطلب کیے بندہ کسے دوسرے دنوں دے اندر صدقہ کردہ ہے، کسے عام دنوں دے اندر بندہ صدقہ خرید کردہ ہے، بندہ عام دنوں دے اندر قرآن دی تلاوت کردہ ہے، بندہ عام دنوں دے اندر نماز پڑھدا ہے، بندہ عام دنوں دے اندر نفلی روزے رکھدا ہے، بندہ عام دنوں دے اندر کوئی اور عمل کردا ہے۔ آقا فرماندے نے بندہ کسے اور دنوں دے اندر کوئی بھی نیک عمل کردا ہے، لیکن رب کائنات نو سارے سال دیاں سارے دنوں وچوں جیڑا بندہ انہاں 10 دنوں جو کو عمل کردا ہے کوئی نیکی کردا ہے او بندہ اللہ نو بڑا پیارا لگدا ہے، او عمل اللہ نو بڑا محبوب ہے، احب الاللہ او عمل اللہ نو بڑا چنگا لگدا ہے، او عمل اللہ نو بڑا پیارا لگدا ہے جیڑا انہاں 10 دنوں دے وچ کیتا جاندا ہے۔ الہ آبادیو بڑے قیمتی دن جے، بڑے عظمت والے دن جے، انہاں دنوں دے اندر رہ گیا ہے کہ آج 9 ہے کل آخری 10 ذوالحج ہو جانی ہے، انہاں دنوں دے اندر جنہ ہو سکتا ہے اللہ نو منا لو، جنہ ہو سکتا ہے نیکیاں کر لو، اور جتنا ہو سکتا ہے صدقہ خرید کر لو، جتنا ہو سکتا ہے نیکیاں کر لو۔ کیوں؟ صحابہ عرضہ کر دینے سونیا محبوبہ قالو یا رسول اللہ ولل جہاد فی سبیل اللہ، سونیا محبوبہ جہاد نالوں بھی زیادہ میرے آقا فرماندے نے ہاں ہاں اللہ نو جہاد نالوں بھی زیادہ ہے نا دنہ دے عمل کیتے محبوب نے۔ آقا فرماندے نے مگر او بندہ جڑا میدان جنگ اندر جاندہ ہے اپنی جان لے کے اپنا مال لے کے واپس آمدہ ہے، نہ جان رہندی ہے نہ مال رہندہ ہے، او دے تو علاوہ بندہ جیڑا بھی عمل کر دے اللہ نو بڑا ہی پیارا لگ دے، اللہ نو بڑا ہی سونا لگ دائے، اللہ نو بڑا ہی چنگا لگ دائے۔ پروانیوں قرآن دیوں انہاں دنہ دی عظمت میں کی سناوا، انہاں دنہ دی شان میں کی سناوا۔ آمینہ دلال ساری کائنات دے سردار جگاں دے پیر جناب محمد صلی اللہ علیہ وسلم۔ آقا فرماندے نے جیڑا بندہ 9 ذوالحج دا روزہ رکھ دے، کیڑی تاریخ سارے بولو ذوالحج دی کیڑی تاریخ آج کنی ہے 9 ذوالحج دا جیڑا بندہ روزہ رکھ دے، مقدرہ والے نے نصیبہ والے نے اور پاکاں والے او لوگ نے بخت بلند نے انہاں دے جنہ اج روزہ رکھے آئے صدقے جاواں۔ آقا فرماندے نے جیڑا بندہ 9 ذوالحج دا روزہ رکھ دائے اللہ تعالی اس بندے نو 1 سال پچھلے جیڑا گزر گیا ہے تے 1 سال اگلے اللہ اس بندے دے 2 سالاں دے گناہاں تے معافی دا کلم پھیر دے دے۔ سبحان اللہ سبحان لٹانی پہ گئیاں رب دی رحمت دیاں، رب نے بہارا نہیں لا دیتیاں۔ صدقے قربان جاواں صحابہ کرام رضوان اللہ علیہ مجمعین جدو ذوالحج دا چند نظر آ جاندا تے نبی پاک دے پروانے بازار اندر نکل جاندے، بازار اندر چلے جاندے، بازار اندر جا کے اللہ دیاں تکبیراں پڑھ دے، بازار اندر جا کے رب دی بڑائی کبریائی دا تذکرہ کر دے، بازار اندر چلے جاندے دے پڑھ دے اللہ اکبر اللہ اکبر، ذرا پڑھو نا تسی بھی اللہ اکبر
اکبر سارے ذرا اللہ اکبر اللہ اکبر ذرا ایک باری مل کے پڑھو نا اللہ اکبر لا الہ الا اللہ واللہ اکبر اللہ اکبر وللہ الحمد ذرا بہار لاؤ نا اللہ اکبر او صحابہ کرام جا کے بازار وچ اچھی تکبیرات پڑھ دے تو مسجد وچ بیٹھ کے نہیں پڑھ سکتا ذرا بہار لا نا اللہ اکبر لا الہ الا اللہ واللہ اکبر اللہ اکبر وللہ الحمد دوجی حدیث سے الفاظ اللہ اکبر کبیرا والحمدللہ کثیرا وسبحان اللہ بکرتا واسیلا صدقے جاواں قربان جاواں 9 ذی الحج جنوں عرفے دا دن کہندے نے عرفے دا دن اتنی عظمت والا ہے او مقدراں والے نے او شاناں والے نے او تے نصیباں والے نے جنہاں نوں رب کائنات نے عرفے دا دن ویکھنا میدان عرفات وچ ویکھنا نصیب فرمایا ہے اپنے رب دے سامنے جھولیاں پھیلائیاں نے تے ترانے پہ پڑھتے نے لبیک آنکھو نا لبیک اور جیدہ جی کردہ میں اگلے سال جا کے میدان عرفات وچ کما او ذرا پڑھے نا لبیک اللہم لبیک لبیک لا شریک لک لبیک ان الحمد والنعمت لک والملک لا شریک لک کی عظمت سنائے ناتینا دی اے او کوئی عظمتہ والے دن اے او شانہ والے 10 دن نے جنہ دنہ دے اندر رب کائنات نے جناب ابراہیم علیہ السلام کو لو اور نہ دے پیارے لخت جگر حضرت اسماعیل علیہ السلام دیاں قربانیاں منگیاں جناب خلیل دی عمر 80-85 سال تے رب کو لو دعاواں کر دینے رب حبلی من الصالحین اللہ جنہاں نو اولاد نہیں دیتی ہو اللہ انہاں نو اپنی رحمت نال نیک صالح نورینہ اولاد نصیب فرما بڑا مجرب تے کامیاب وظیفہ پڑھیا کرو رب ابلی من الصالحین الہبہ دیا ایک پتہ ایوی گل لگی او رب دے نبی جدوں بھی مانگ دینے کدے کولوں بولیا جے نا تو انکو پھڑ کے لے جے گا کدے کولوں اور رب دے نبی جدوں مانگ دینے جدوں سوال کر دینے جدوں دامن پھیلان دینے تے کدے اگے اور جدوں چولی پھیلان دینے تے کدے اگے اور نبیاں دا کدائے اولاداں دین والا اللہ ہے آج کدیو قبر تے جا کے ٹکرا مارنا ہے کدیو مزار تے جا کے متھا پیار گڑنا ہے اے ویخ لے آج اندے جناب کسے دے وسیلے نالی مل لینا اے ویخ لے نبی ابراہیم علیہ السلام نے کسے دا وسیلہ نہیں پایا یہ نہیں آکھیا اللہ منو نبی آدم دے صدقے دے دے اللہ مسئلہ بھی سمجھ کے لے جاؤ عقیدہ بھی ٹھیک کر کے چلے جاؤ
اللہ دے خلیل نے اے نہیں آکھیا اللہ مینوں نبی نوح علیہ السلام دے صدقے پتر دے دے، اور رب دے خلیل نے نہیں آکھیا اللہ مینوں عیسیٰ علیہ السلام دے صدقے پتر دے دے، اور رب دے خلیل نے ڈائریکٹ پکاریا تے رب کائنات نو پکاریا آکھیا رب حبلی من الصالحین، اللہ مینوں پتر دے تے نیک دے۔ اللہ فرماتے ہیں اے خلیل جی جی رب جلیل کی آرڈر ہے، فرمایا خلیلہ تو پتر نیک منگیا ہے فَبَشَّرْنَاهُ بِغُلَامٍ حَلِيمٍ، فرمایا خلیلہ تینوں میں پتر بردبار دیاں گا، تینوں میں پتر حوصلے والا دیاں گا، انہیں حوصلے والا ہوئے گا، ایڈے بلند حوصلے والا ہوئے گا، ایڈا بردبار ہوئے گا۔ اے میرے خلیل اپنے پتر دی گردن تے چھری بھی چلائیں گا، تھلے پہ آ کدی سی نہیں کرے گا۔ پھر چھری چلائی کہ نہ رب دے خلیل نے، صدقے جاواں پتر مل گیا، رب نو جویں منظور سی، فرمایا خلیل میں تیری بیوی نو تے تیرے پتر نو جڑا منگ منگ کے لے آئی، دعاواں کر کر کے لے آئی، میں انہاں دوناں نو جنگل وچ ویکھنا چاہنا، اللہ مینوں منظور ہے، اللہ مینوں تواڈی گل قبول ہے، اللہ میں جنگل سے چھڑ کے آن نو تیار ہاں، الہ دیا جاننا ہے نا جدے کل اولاد نہ ہوئے، سالاں دے سال لنگ جان تے رب پتر دے وے، او بھی دنیا تو چلا جائے یا بچھڑ جائے، اللہ ذوالجلال دی قسم ہے او نہ ماپیاں دے کلیجیاں تے آریاں چل جاندیاں نے، پتر جڑا منگ منگ کے لے آئے، بیوی نو نال لیا، بیٹے نو نال لیا، تے او جتھے اج بیت اللہ اوتھے چھڑ کے آگئے، جو ہویا سو ہویا، میں تفصیل اندر نہیں جانا چاہتا، وقت گزریا، ٹائم گزریا، حضرت اسماعیل علیہ السلام چلن پھرن دے قابل ہو گئے، مفسرین نے لکھے 7 سال عمرے یا 13 سال عمرے، تے اللہ دے خلیل نو خواب آ جاندی ہے، خواب کی آئی، چھری ہاتھ وچ پکڑی ہے، تے میں بیٹے نو گرایا ہے، بیٹے دی گردن تے چھری چلا رہے ہاں، 3 دن خواب آئی، کنے دن؟ سارے بولو کنے دن؟ 3 دن خواب آئی، ایک دن اپنے بیٹے نو بلایا، اماں جی حاجرہ نو آندے نے میرے پتر نو تیار کر دے، سونے کپڑے پا دے، انہوں نوا دے، انہوں سجا دے، انہوں تیار کر دے، بیٹے نو تیار کر کے انگلی نلا کے تے جناب خلیل علیہ السلام مینا دی طرف چلے جاندے نے، ادھروں ابلیس آ گیا، آگے آندے حاجرہ پتہ ابراہیم اسماعیل نو کدھر لے گئے، تھے باہر ہی گیا ہوں گے، انہیں آ جان گیا ہے نہیں، انہیں آج اسماعیل دی گردن دے چھری چلانی ہے، ذبح کر دینا ہے۔ اماں جی حاضران دیاں نے یہ نا بڑا صوفی بن کے گال جی تسبیح پائی، داڑھی رکھی، ٹوپی پائی سر تے، ساوا چولا پائے، آگے اندر تینوں نہیں پتا، آج چھری ابراہیم نال لے کے گئے نے تے انہیں تیرے لال اسماعیل نو ذبح کر دینے۔ اماں جی حاضران دیاں نے ایک ہی میں ہو سکتا ہے، انہاں تے پتر منگ منگ کے لے آئے، او باپ اپنے پتر دی گردن دیکھی میں چھری چلائے گا، تے ابلیس آندہ تینوں نہیں پتا ہوندہ منو خواب آئیے، تے اماں جی حاضران دیاں نے فالیا، اے ماں دا جواب سن کے سر تڑپ جا، فرما دیاں نے فالیا فالما امارا اللہ، آندیاں نے جے رب دا حکم ہے
جے رب دا آرڈر ہے تے پھر انہوں کرن دے تے ایتھے بابا جی سمسام تڑپ گئے فرماندے کی نے اماں جی دی گل دا ترجمہ فرماندے نے اماں جی آندیاں نے کہندیاں نے مائی نے کہیا سن انیاں کانیاں مائی اللہ مولانا شریف الہٰبادی دی قبر ٹھنڈی کرے انہاں اپنی انداز سے سنانا تے کہنا مائی نے کہیا دس انیاں کانیاں والا پتر بھی مارے کسے دس وڈیا سیانیاں کہندہ شیطان تمہیں پیت نہیں جانیاں آیا خواب نبی تائیں تے اماں جی کی آندیاں نے فرماندیاں نے خواب رسول اللہ سند وہی سبحان دی گالے بڑی پیاری فرماندے نے خواب رسول اللہ سند وہی سبحان جی خواب رسول اللہ سند تینوں نہیں پتا رب دے نبیان دی خواب بھی اللہ دی وہی ہویا کر دیئے خواب رسول اللہ سند وہی سبحان دی جے پت میرا لے کے راضی ذات رحمان دی میں لکھاں کمائے شکرے مائی فرمان دی اور کی لوڑ میرے تائیں انہیں آکھیا ایتھے تے گل نہیں بنی دوڑ کے جناب اسماعیل کو جاندہ ہے علیہ السلام آندہ ہے تینوں پتہ ہے تیرا باپ تینوں کدھر لے کے جا رہے ہیں اے مینوں تے نہیں پتا اے تینوں ذبح کرن جا رہے ہیں جناب اسماعیل آندے نے تو کو گل کرنے والی کر پلا پترانوں بھی کسے ذبح کیتا ہے آندہ اینو خواب آئی ہے اینو خواب اندر اشارہ ہویا ہے تینے اپنے خواب پوری کرنی ہے جناب اسماعیل فرماندے نے جے اللہ دا حکم ہے تے میں تیار ہاں انہیں آکھیا ادھر بھی گل نہیں بنی تے دوڑ کے جناب خلیل کو جاندہ ہے آندہ ابراہیم تینوں جڑی خواب آئی ہے تینوں جڑی خواب اندر دکھایا گیا ہے تو اپنے پتر دی گردن تے چھری چلا رہے ہیں تے تینوں شیطانی خواب آیا ہے کہو استغفر اللہ آندہ شیطانی خواب ہے جناب ابراہیم سمجھ گئے اے تے اوہی ابلیس سے 7 پتھر چکے کنے پتھر سارے بولو کنے پتھر 7 پتھر چکے ان کر کے مارے 7 کینکریاں ماریاں جمرہ اقباتے جمرہ اولا جمرہ اخرا تینہ جگہ تینوں کینکریاں ماریاں دوڑ جاندہ ہے تے جناب خلیل علیہ السلام گل مکائیے حضرت اسماعیل علیہ السلام نو بلا لیں دینے آندے نے پتر اسماعیل 3 دن گزر گئے نے منو خواب آ رہے ہیں چھری میری ہے گردن تیری ہے میں تیری گردن تے چھری چلا رہے ہیں تے پتر آندے یا ابت فعل ما تؤمر اللہ سانو بھی اولاداں دیں تے انج دیاں عطا فرما آج دا ہندہ بابا تینوں راتی خواب آیا مینوں مہینہ ہو گیا خواب آنڈے ہے تیری گردن تے چھری چلا رہے پر او فرما بردار پتر سی آندے ابا جی جی میں رب دا حکم ہویا ہے یا بطفال ما تمر ستجدنی انشاءاللہ من الصابرین فلما اسلم وتلہ للجبین پتر آندہ ابا جی جی میں رب دا حکم ہویا کر گزرو اللہ نے چاہیا تے میں صبر کرانگا جدوں باپ تے بیٹا باپ چھری چلان لی تیار ہو گیا باپ ذبح کرن لی تیار ہو گیا بیٹا ذبح ہون لی تیار ہو گیا تے جناب اسماعیل آندے نے ابا جی میریاں چند وسیعتاں نے اے ذرا سن لو تے بابا جی سمسام اللہ تواڈی قبر تے کروڑا رحمتاں نازل فرمائے فرماندے نے پہلی وصیت اسماعیل فرمائی پہلی وصیت اسماعیل فرمائی چھری نو تیز کر لو خلیل الہی
تسی کمزور متا کٹے نہ کائیں ہووے تکلیف میرے تائیں دوجی وصیت لتاں باواں بن لو میریاں زباں دے ویلے تڑپاں چار چفیریاں خون نہ پیجے اتے چادراں تیریاں ہوواں بے ادباں وچوں نائیں تیجی وصیت تواڈی عمر وڈیریاں تواڈے ہتھوں موت اج آمنی میریاں صبر کمایو رکھیو ابا جی صبر کمایو رکھیو وڈی دلیریاں صبر بغیر چاراں نہیں چوتھی وصیت حضرت بھول نہ جانا چوتھی وصیت حضرت ایک فرما بردار بیٹے دیاں وصیتاں قربان ہو لگا اللہ دے رستے اندر تے فرما دے کی نے چوتھی وصیت حضرت بھول نہ جانا میرا سلام میری ماں نو پہنچاونا آکے تے چھتی ٹور چلے پراونا میں ان مڑ کے واپس آنا نہیں پنجویں وصیت حضرت کرم کما دیو لو پرا کرتا میری ماں نو پہنچا دیو صبر کماوے اے نصیحت فرما دیو صبر کماوے اے نصیحت فرما دیو صبر بغیر چارہ نہیں چھویں وصیت جڑے ہانی میرے نال کھیل دے گھر نہ آون ساڈے پیل دے چھویں وصیت حضرت جڑے ہانی میرے نال کھیل دے کٹھے ساجی میں پھول رویل دے گھر نہ آون ساڈے ان پیل دے لگے گی اگ میری اماں تائیں تے فرما دے کی نے ستواں جے پوچھے بچہ کتھے گوایا سبحان اللہ ستواں جے پوچھے بچہ کتھے گوایا آکھیو میں ہاں اندے کول چھڑ آیا جو تیتھوں تے میتھوں چنگا رکھے گا سایا کوئی بھی تکلیف آوے نہیں سن کے وصیتاں حضرت پکڑ گرا لیا سن کے وصیتاں حضرت پکڑ گرا لیا سن کے وصیتاں حضرت پکڑ گرا لیا اپنے پتر نو متھے پرنے لٹا لیا او پڑھیا اللہ اکبر چرا چلا لیا اللہ اکبر کیا چاہیے فلما اسلما وتلہ للجبیر ونادیناہ ایا ابراہیم قد صدقت الرؤیا انا کذالک نجزی المحسنین اللہ دے خلیل نے جیویں رب دا حکم ہویا کر کے دکھا دیتا او پھر تفصیلی باتا پھر انشاءاللہ اگلے سال صحیح دنبا آیا اللہ تعالیٰ نے رحمت کی تھی اللہ نے پیارے اسماعیل نو بچایا اللہ نے پیارے خلیل دی قربانی نو زندہ رکھیا سنت نو زندہ رکھیا جب تک قیامت نہیں آندی مسلمان اللہ دے خلیل دی اس سنت نو زندہ کر دے رہیں گے اللہ تعالیٰ منو تو انو کتاب و سنت دے مطابق زندگی بسر کرن دی توفیق عطا فرمائے آخر دعوانا الحمدللہ رب العالمین